شیخ المشائخ الشیخ ولی کامل مولانا عبدالعزیز علوی رحمت اللہ علیہ ہزاران دی تعداد دے اندر شاگرداں نے ہاسپیٹل دے اندر جا کے کوشش کیتیاں نے اے جناب ڈاکٹران دے ترلے بھی کر دے رہے نے ڈاکٹر صاحب ایسی میڈیسن دے ہونے ساڑھے استاد محترم بچ جانے کئی دعاواں کر دے رہنے اللہ ساڑیاں زندگیاں میں استاد جی نو لگا دے کئی شاگرد ترلے کر دے رہنے ساڑیاں عمریں ساڑھے استاد جی نو لگ جانے آوے خلونا شیخ عبدالعزیز علوی رحمت اللہ علیہ ایڈے بڑے رب دے ولی جے ایک ویلا آپ پرسوں دی گالی ہے نا جنازہ پڑے ہے تے ہزاران دی تعداد دے اندر جنازہ لوگ پڑھن واسطے آ گیا نے ملت چوک دے اندر جنازہ ادا کیتا گیا تے کیسے پیارے رب دے ولی گئے نے کیسے پیارے رب دے پیارے گئے نے لوگ کندہ دینو سعادت سمجھ دے رہنے لوگ اونا دے چہرے دی ایک چلک وکھنا سعادت تصور کر دے رہنے کہ جاندے استاد دی دے چہرے دیا زیارتہ کر لئیے اللہ شیخ محترم جتھے لیٹے نے اونا دی قبر نو روشن فرما دے اللہ قبر نو جنت دا باغ دے بغیچہ بنا دے کدی نظر دوڑا کے تکیا کرے اے تو آڈی عائشہ مسجد دی بہار اس ایسا مسجد دی رونق پیارے بھائی اسحاق ریحان رحمت اللہ علیہ اور یار جوانی دے عالم دے اندر ہی دنیا تو چلے گئے نے کدی نظر دوڑایا کرے کتھے گئے شیخ القرآن آج نہیں نظر آ رہا حافظ عبداللہ شیخو پوری آج نہیں نظر آ رہا یزدانی شہید اسٹیج شہزادے منبر دے شہزادے یزدانی شہید آج نظر نہیں آ رہا خطیب ملت علامہ احسان آج نظر نہیں آ رہا او پرانا ویلا تے یاد کرے کرو نا تو آڈے فیصل آباد رضا آباد دے اندر او 29ویں رات جدو شہزاد یزدانی شہید نے شان قرآن تے تقریر کیتی ہے اور ساڑھے حاجی عطا رحمان پنجابی صاحب اٹھ اٹھ کے نعرے لاندے رہنے اٹھ اٹھ کے دعا دیندے رہنے لیکن او نعرے لان والے تے آج نظر آ رہنے قرآن سنان والے آج نظر نہیں آ رہے اور موت دے نکارے تیرے آسے پاسے وج دے موت دے نکارے تیرے آسے پاسے وج دے لکھے جمیں لکھے اللہ ٹل نہیں سک دے تے آویلا یاد کرنے والی آج پامیں نہیں ہوں کل نمبر تیرا آمنا آج پامیں نہیں ہوں کل نمبر تیرا آمنا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون
واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے، بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ عزیز ساتھیو، اس جہان فانی دے اندر جناب آدم علیہ السلام تو لے کے لوگ آؤندے رہنے اور اپنی زندگی دے دن گزارے اور اگلے سفر تے چلے گئے۔ آج تلک سلسلہ چلدا آ رہا ہے اور قیامت دیاں دیواراں تک یہ سلسلہ چلدا رہے گا۔ اور آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر اساں آج غور کرنے فکر کرنی ہے کہ ساڑی زندگی 40 سال ہو گئی ہے، 50 سال 60 سال، کئی 70-80 سالاں والے بھی ہون گے کہ اساں زندگی جتنی گزار لئیے اساں کی کھوئے آتے کی پائے۔ آج جیڑی غلط فہمی دا شکار ہو گئے ہیں، اجے میں بچہ ماں جوان ہونے پھر بوڑھا ہونے پھر 4 سال منجی تے رلنے پھر میں اگلے سفر تے روانہ ہونے موت نال ہم کنار ہونے۔ پیاریو اے ساڑیاں خام خیالیاں نے جیڑے بچے نے انہوں نے اس بات دی امید حالہ امید رکھنی نہیں چاہیے دے۔ کئی ایسے بھی نے جیڑے رحم مادر دے اندر ہی دنیا تو چلے جاندے نے، اجے پیدا ہوئے نہیں، روح پرواز کر جاندی ہے۔ کئی پیدا ہوندے نے 2-4 سانس لیندے نے اگلے سفر تے چلے جاندے نے، کئی جوانیاں چڑھ دے نے اگلے راہ دے مسافر بن جایا کر دے نے۔ چلو 2 منٹ واسطے من لینے جیڑا بچہ ہے انہوں امید ہے میں اجے جوان ہونے، اجے موت نہیں آئے گی۔ 2 منٹ لئی من لیا جاندے کہ جیڑا جوان ہے انہوں اس گل دی اجے امید ہے میں اجے بوڑھا ہوواں گا پھر جا کے موت نال ہم کنار ہونے۔ تے پیارے ہو جیڑے بوڑھے ہو گئے نے انہوں نے کس بات دی امید ہے کہ میں ان دوبارہ جوان ہونے یا دوبارہ بچپنا دے اندر جانے؟ بوڑھے انہوں کس گل دی امید ہے؟ آؤ
آج نہیں تے کل اس جہان تو اگلے سفر تے روانہ ہونا ہی پوے گا. اے جہان نو خیر بات کہنا پینے. ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو. پیغام خدا بندی اللہ ذوالجلال دا قرآن درا دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے. اور پیغام خدا بندی ذہن تے میرا کچھ اور سی، تیاری اور سی کہ میں بیان کردہ، لیکن پیارے بھائی مدثر صاحب، مدثر اسلامک سنٹر والے، انہوں نے رات فرمایا کہ پرسوں فضیلت الشیخ عبدالعزیز علوی رحمت اللہ علیہ جو کہ دنیا تو چلے گئے نے، اتنے عظیم انسان، پیارے انسان، رب دے ولی، شیخ المشائخ، ہزاران دی تعداد دے اندر طلباء، اونا کولو سنت فراغت حاصل کرنے والے، اونا دے شاگرد آج پورے پاکستان دے اندر خطبات جمعہ دے رہنے اور تدریس دے مسند دے بیٹھ کے پڑھان دے نظر آ رہنے. لیکن ایک ویلا آیا انہوں نے موت نال ہمکنار ہونا پیا، اور جو قرآن دا فیصلہ ہے اللہ ذوالجلال نے سچ ثابت کر کے دکھا دیتا ہے. سن لو ذرا پیغام خدا بندی. اللہ ذوالجلال فرما رہے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. اللہ ذوالجلال نے بھلیکھے کٹ دیتے نے، غلط فہمیاں اللہ ذوالجلال نے دور فرما دیتیاں نے، اور قیامت تک دے آن والے لوگانوں اللہ نے اس بات تو آگاہ فرما دیتا ہے کہ بھلیکھے دے اندر نہ مارے جانا ہے. اللہ ذوالجلال فرما رہے نے کل نفس ذائقۃ الموت. ایک ویلا آ کے رہنا جے میں قرآن بنا دیتا ہے، ایک ویلا آ کے رہنا ہے. ہر ایک نے موت نال ہمکنار ہو کے رہنا جے. ایتھے بڑے بڑے آئے نے، بڑے بڑے دیاں والے بھی آئے نے، بڑے بڑے حسن و جمال دے پیکر بھی آئے نے، بڑے بڑے شہزادے بھی آئے نے، بڑے بڑے لین لاڈ تے بادشاہ بھی اس کائنات دے اندر آئے نے، اور اپنے آپ تے فخر کرنے والے، اپنی جوان اولاداں تے مان کر جانے والے، جیڑے آندے نے میں اینے بنگلے بنا لینے، اینیاں میں کوٹھیاں تعمیر کروا لیاں نے، میں تے جناب کمرے دے اندر لک جانا ہے، چھپ جانا ہے. اوے آؤ نا پیارے، ساڑیاں خام خیالیاں نے رب نے ویکھ لو بھلیکھے کڈ دیتے نے. اللہ ذوالجلال فرما رہے نے اینما تکونو اینما تکونو یدرکم الموت
اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اللہ ذوالجلال فرما رہے نے پاویں بڑے بڑے مضبوط لینٹر پا لو، بند کمریاں دے اندر چلے جاؤ، بڑے بڑے مضبوط قلعوں دے اندر کیوں نہ چلے جایا جے، اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ موت نے اوتھے بھی آ کے کیرا پا لینا ہے، اسرائیل نے بند کمرے دے اندر بھی آ جانا جے، اسرائیل نے ستمی کوٹری دے اندر بھی آ جانا جے۔ او دے اون اگے لگے کیڑا کو مشکل ہے، او دے اگے مشکل کوئی نہیں، اونے بند کمریاں دے اندر بھی داخل ہو جانا ہے۔ ایتھے بڑے بڑے آئے نے، رب دے ولی آئے تے چلے گئے، رب دے نبی آئے تے چلے گئے، نیکوکار آئے نے تے چلے گئے نے، اور جان جان دا انداز کتی تکیا ہوئے نے۔ جدو بندہ دنیا تو جاندہ ہے، جدو یدی روح پرواز کر دئی ہوندی ہے نا، اللہ ذوالجلال نے تے ویخ لو نقشے کھچ کے دکھا دیتے نے۔ ویخ لو سپارہ 27واں جے اور سورت دا نام سورہ الواقعہ جے۔ اللہ ذوالجلال فرما رہے نے فلولا اذا بلغت الحلقوم فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منكم ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين۔ ویخ لو ذرا ترجمہ نوٹ کر کے لے جایا جے، قرآن پڑھ دے جے نا تے ترجمے نال پڑھیا کرو، اور صبح جنی تلاوت کر دے جے ترجمہ بھی نال نال سکھیا کرو تے پڑھیا کرو۔ اللہ ذوالجلال فرما رہے نے فلولا اذا بلغت الحلقوم، اب تیری جان جدو حلق تے اٹک جاندی ہے نا، بڑے بڑے پیار کرن والے، بڑے بڑے محبتاں دے دعوے کرن والے، تیری چار پائی دے چار چوفیرے کھلوتے ہوندے نے۔ فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منكم ولكن لا تبصرون۔ اور چار چفیرے کھلوتے نے، اے دے جان حلق تے آ کے پھنس جاندی ہے۔
ویکھ لو نا اے سمجھ دائے میرے ماں باپ میرے قریب نظر آ رہے نے مینوں کسے دے کی ڈر تے کسے دی کی پرواہ اے آندا میری اہلیہ محترمہ میرے کول کھلوتی ہے میرے پیار کرنے والے بیٹے تے بیٹیاں میرے سرانے کھڑے نظر آ رہے نے میرے رشتہ دار تے عزیز و اقارب کھلوتے نے مینوں کسے دا کی ڈارے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ رب کہہ رہے نے اے سارے تیرے تو دور نہیں اگر تیرے قریب ہے وے تے میں تیرا رب انہاں نالوں بھی زیادہ تیرے قریب آئے اور جدوں موت والے فرشتے آندے نے مندر یاد کرنا والا یہ اور سوچ دلا او ویلا جس دم میں جان لباتے آوے اذا بلغت الحلقوم خدا وچ قرآن بتاوے اینا لفظاں دا ترجمہ فلولا اذا بلغت الحلقوم غور کر دے جائے آجے شاعر اپنے انداز اندر ترجمانی کردہ ہے سوچ دلا او ویلا جس دم میں جان لباتے آوے اذا بلغت الحلقوم خدا وچ قرآن بتاوے چھوٹے بڑے ایانے سیانے اور چھوٹے بڑے ایانے سیانے رو رو مار نٹائیں آکھن بول ابو ایک واری کیوں گل کر دانائی عورت پیاری رو رو آکے عورت پیاری رو رو آکے بے بول ذرا ایک واری بھائی پیارے بلاون رو کر تے نال بین پیاری ماں پیاری باپ پیارا فیصلہ بادیو ماں پیاری باپ پیارا آکھن بول بچہ ایک واری ماں پیاری باپ پیارا رو رو نیر بواوے آکھ نہ بول بچہ ایک واری ہو نہ بولن تیرا باوے ہو نہ کیوں کر بولے جند نمانی ہو نہ کوئی کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی کیوں کر بولے جند نمانی جد صدا آیا الہی مار مروڑ کے بن لے چلے اج ڈاڈے سخت سپاہی تے موت نہ اپنا تعارف کروا رہی ہے آندھی انا الموت الذی افرق بین الاخ والاخوات انا الموت الذی افرق بین الزوج والزوجات
انا الموت الذی افرق بین البنین والبنات. اے لوگو جنوں بھلا دیتا جے میں او موت جے. انا الموت الذی افرق بین الاخ والاخوات. میں جدو آ جانی ہے بہنا پراواں دے درمیان جدائیاں پا دینی ہے. انا الموت الذی افرق بین الزوج والزوجات. میں جدو آ جانی ہے خامت بیوی دے درمیان وچھوڑے پا دینی ہے. میں جدو آ جانی ہے ماپیاں تے اولاداں دے درمیان جدائیاں پا دیا کرنی ہے. میں نہیں ویندی اجے نکیا نکیا معصوم شہزادیاں نال محبتاں کرن والی امی دیاں اجے بڑیاں لوڑا ہون گیاں. میں نہیں ویندی انہاں معصوم بچیاں نال اجے پیار کرن والے ابو دیاں بڑیاں لوڑا ہون گیاں. موت نہیں ویندی اجے جوان شہزادے دیاں وڈیرے ماپیاں نو بڑیاں لوڑا ہون گیاں. اسی تے بھلے ہی رہ گیا بھلیکھے دے اندر مارے چلے آئے. اسی آنے بڑھے ہونے 4 سال منجی تے رولنا ہے پھر جا کے منو موت آوے گی. نانا پیاریو غلط فہمی دا شکار نہ رہا جے. ایتھے کئی شہزادے اجے پیدا ہوئے نے 1 سال لیندے نے 1 چیخ مار دینے تے موت دا پیغام آ جاندا ہے. کئی ماں پہ اپنے بیٹے دے عقیقے دیاں تیاریاں کر رہے نے. اوے سارے رشتہ دار عزیز و اقارب گھر دے اندر آ گیا نے. بکرے چھترے ذبح ہو گیا نے. کھانا پک کے تیار ہو جاندا ہے. جس آن والے بچے جس آن والے شہزادے دا عقیقہ کیتا جا رہا ہے دسن والے نے جا کے خبر دے دیتیاں نے شہزادے تے موت دا پیغام آ گیا ہے. کئی اجے نسن پھرن دے قابل ہوندے نے ماپے دے کھلونے دا انتظام کر رہے ہوندے نے. ادھر موت دا سنیہا آ جاندا ہے. کئی جوانیاں چڑھ دے نے ماپے اے جناب شادی دیاں تیاریاں کر رہے نے. اوے اج شادی والا ویلا تے دن بھی آ گیا ہے. دلہا چیڑا ہے اپنے سسرال ول روانہ ہو جاندا ہے. اجے سورے کر برات پہنچی نہیں رستے دے اندر ایکسیڈنٹ دا شکار ہو گیا ہے. رستے دے اندر دلے نو جناب موت واقع ہو جاندی ہے. آوے خلونا غور کر دے جایا جے ایتھے تے پتہ نہیں جوانیاں چڑھنا بھی ہے کہ نہیں چڑھنا ہے. ایتھے تے پتہ نہیں بڑھیا ہونا بھی ہے کہ نہیں ہونا ہے. اکبر الہ آبادی نہ بڑا بڑا شاعر گزرے ہے. انہیں اپنی جوان بیٹی دا نکاح کیتا ہے تے ماپے او جان دیو نا ماپے آندے دلاں دیاں حسرتاں ہویا کر دیاں نے. میں بڑھ چڑھ کے اپنی شہزادی نو جہیز دیواں ماپے آندا جی کردا ہے اپنی بیٹی نو بڑھ چڑھ کے جہیز دا سامان خرید کے دیتا جائے. سورے کر جا کے کہتے ساس جہیز دیتا نے دیتی نظر نہ آوے. توبہ اللہ میری توبہ ہے. حالات سنہجتے پہنچ چکے نے. ساس جہیز دیتا نے تے میں نے مار دیے. جیڑا جہیز تیری ماں نے دے کے ٹورے آئے او جا کے استعمال کر لے. نی میری مائیں جن نے اپنے دل دا ٹکڑا دے دیتا ہے سوچیا کرو نہ
کی پیچھے رکھے آئے نہ آن والی نہ زیادتیاں کریا کرے اکبر الہ آبادی نے نکاح کیتا ہے تے دنیا جہان دیاں چیزاں خرید کے اپنی بیٹی نو جہیز دے اندر دے کے ٹورے آئے کہتے میری بیٹی نو سوریا کر جا کے کسے چیز دے تھوڑ نہ پہ جائے لوڑ نہ پہ جائے اوے خلو شادی ہو گئی ہے نکاح ہو گیا ہے بیٹی نو سسرال وال روانہ کر دیتا ہے سسرال والیاں بیبیاں سسرال والیاں بیٹیاں اگوں مل دیاں نے دلہنوں ڈولی دے وچوں نکالن لگ دیاں نے اور فیصلہ بادیو کس شاید مان کر کے بہ گیا ہے اجے دلہن نو نکالن لگیاں نے بیبیاں اجے ڈولے دا پردہ ہٹایا ہے ویکھیا گیا تے دلہن جیڑی ڈولی دے وچی فوت ہو گئی ہے دلہن ڈولی دے اندر یہ موت دا پیغام آ جاندا ہے دسن والے جا کے دس دینے اوے اکبر جس اپنی بیٹی نو اینا جہیز دے کے ٹورے آئے اس تیری بیٹی نو تے سورے کار قدم رکھنا نصیب نہیں ہوا تے شاعر آدمی سی نا اکھاں ڈول جاندیاں نے دل تے سٹ لگ دیے تے بول اٹھ دائے آندہ نہ آیا یاد اے آرام میں جا اس نام مرادی میں نہ آیا یاد اے آرام میں جا اس نام مرادی میں کفن دینا تجھے بولے تو ہم سامان شادی میں اکبر الہ آبادی شاعر بول اٹھ دائے آندہ میری بیٹی ہے میں دنیا دی ہر شے دین دی کوشش کیتی ہے پر اللہ دی قسم سوریاں کر جاندے آئے سب تو پہلا تینوں کفن دی لوڑ پئی تے تیرا ابو کفن بھی نہیں دے سکے آئے قرآن دا فیصلہ سچ ثابت ہو رہا ہے اللہ ذوالجلال فرما رہا نے کل نفس ذائقۃ الموت کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ ذوالجلال فرما رہے نے ہر ایک زیرو نے موت دا جام نوش کر کے رہنا ہے ہر ایک نے موت دا پیالہ پی کے رہنا ہے تے کیڑے خیالاں دے اندر اسی پہ گیا کیڑیاں غلط فہمیاں دے اندر مبتلا ہو گیا ہے ساڑھے کنے پیارے نے اسا اپنے ہاتھی ماپیاں نو اپنے ہاتھی قبران دے اندر رکھے آئے کیڑیاں غلط فہمیاں دے اندر مبتلا ہو گیا ہے اپنے شہزادیاں نو اپنے کندیاں تے قبرستان لے کے گئے آئے ساڑھے کنے پیارے نے جنہ دے جنازیاں دے اعلان اپنے کنی سنے نے او یار کی پتائی کیڑے ویلے میرے تیرے جنازے دے اعلان ہو جانے نہیں کی پتائی کیڑے ویلے تیری چار پائی نو کندہ دیتا جانا ہے اینما تکونو یدرکم الموت اٹھ
اٹھیو مسافرا دوبارہ نہیں ہو آمنا اٹھو مسافرا دوبارہ نہیں ہو آمنا کر لے تیاری آخر قبران جامنا اٹھو مسافرا دوبارہ نہیں ہو آنا کر لے تیاری آخر قبران جامنا تے موت دے نکارے تیرے آسے پاسے وج دے موت دے نکارے تیرے آسے پاسے وج دے لکھے جمیں لکھے اللہ ٹل نہیں سک دے موت دے نکارے تیرے آسے پاسے وج دے موت دے نکارے تیرے آسے پاسے وج دے لکھے جمیں لکھے اللہ ٹل نہیں سک دے شیخ المشائخ الشیخ ولی کامل مولانا عبدالعزیز علوی رحمت اللہ علیہ ہزاران دی تعداد دے اندر شاگرداں نے ہاسپیٹل دے اندر جا کے کوشش کیتیاں نے اے جناب ڈاکٹران دے ترلے بھی کر دے رہے نے ڈاکٹر صاحب ایسی میڈیسن دے ہونے ساڑھے استاد محترم بچ جانے کئی دعاواں کر دے رہنے اللہ ساڑھیاں زندگیاں میں استاد جی نو لگا دے کئی شاگرد ترلے کر دے رہنے ساڑھیاں عمریں ساڑھے استاد جی نو لگ جانے آوے خلابونا شیخ عبدالعزیز علوی رحمت اللہ علیہ ایڈے بڑے رب دے ولی جے ایک ویلا آپ پرسوں دی گالی ہے نا جنازہ پڑے ہے تے ہزاران دی تعداد دے اندر جنازہ لوگ پڑھن واسطے آ گیا نے ملت چوک دے اندر جنازہ ادا کیتا گیا تے کیسے پیارے رب دے ولی گئے نے کیسے پیارے رب دے پیارے گئے نے لوگ کندہ دینو سعادت سمجھ دے رہنے لوگ اونا دے چہرے دی ایک چلک وکھنا سعادت تصور کر دے رہنے کہ جاندے استاد دی دے چہرے دیا زیارتہ کر لئیے اللہ شیخ محترم جتھے لیٹے نے اونا دی قبر نو روشن فرما دے اللہ قبر نو جنت دا باغ دے بغیچہ بنا دے کدی نظر دوڑا کے تکیا کرے اے تو آڈی عائشہ مسجد دی بہار اس ایسا مسجد دی رونق پیارے بھائی اسحاق ریحان رحمت اللہ علیہ اور یار جوانی دے عالم دے اندر ہی دنیا تو چلے گئے نے کدی نظر دوڑایا کرے کتھے گئے شیخ القرآن آج نہیں نظر آ رہا حافظ عبداللہ شیخو پوری آج نہیں نظر آ رہا یزدانی شہید اسٹیج شہزادے منبر دے شہزادے یزدانی شہید آج نظر نہیں آ رہا خطیب ملت علامہ احسان آج نظر نہیں آ رہا او پرانا ویلا تو یاد کرے کرو نا تو آڈے فیصل آباد رضا آباد دے اندر او 29ویں رات جب شہزاد یزدانی شہید نے شان قرآن تے تقریر کیتی ہے اور ساڑھے حاجی عطا رحمان پنجابی صاحب اٹھ اٹھ کے نعرے لاندے رہنے اٹھ اٹھ کے دعا دیندے رہنے لیکن او نعرے لان والے تے آج نظر آ رہنے قرآن سنان والے آج نظر نہیں آ رہے اور موت دے نکارے تیرے آسے پاسے وج دے
موت دے نکارے تیرے آسے پاسے وج دے لکھے جمیں لکھے اللہ ٹل نہیں سک دے تے آویلا یاد کرنے والا ہی آج پامیں نہیں ہوں کل نمبر تیرا آمنا آج پامیں نہیں ہوں کل نمبر تیرا آمنا اٹھیو مسافران دوبارہ نہیں ہو آمنا تے اویخلا غور کریا کر اگلا سین دے اندر بٹھان والیاں نہیں کمیز تیری اتار کے پھٹے ہوتے پامن گے کمیز تیری اتار کے پھٹے ہوتے پامن گے پھٹے اتو چک کے تے منجی اتے پاون گے تے یاد کر اس ویلے دا نہاونا اٹھو مسافران دوبارہ دیو آمنا کر لے تیاری آخر قبرانو جامنا منجی تیری چک کہتے منجی تیری چک کہتے قبران والے جامن گے منجی تیری چک کے قبران والے جامن گے شہزادیاں بیٹیاں تیری چار پائی نل چمڑ جان گیاں آندیاں نے لوگو اسی ابو نو نہیں جان دے مانگیاں چہرے اپنے جان والے بابل دے چہرے تے بوسے دئی جاندیاں نے آندیاں نے اسی ابو نو نہیں جان دینا چار پائی نل چمڑ جاندیاں نے اینا شہزادیاں نو کون سمجھائے شہزادیوں جان والے ٹھہرے آتے نہیں نہ کر دے چوک کے تے منجی تیری قبران والے جامن گے منکر نکیر پھر تیرے ول آمن گے دس اس ویلے کی جواب سنامنا اٹھو مسافران دوبارہ نہیں ہو آمنا کر لے تیاری آخر قبران جامنا اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے دوسری گل نمبر 2 اللہ ذوالجلال فرما رہا نہیں ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ ذوالجلال فرما رہا نہیں ایمان دا دعویٰ کرنے والوں مومنو تو انو جدو موت آئے تے مسلمان بن کے موت آنی چاہی دیئے دل دے اندر خیال آ جاندے نے میں تے کلمہ پڑھنا والا میں تے مسلمان آئے اے رب نے کیوں آکھیا کہ مسلمان بن کے موت آئے اے دا مطلب بے پاویں کلمہ پڑھنا والے نے دنیا تو جاندہ کئی ایسے دنیا تو جاندے نے سود لیندیاں دیندیاں دنیا تو جا رہے نے رشوت لیندیاں دیندیاں دنیا تو جا رہے نے بے نماز دنیا تو جا رہے نے نحق لوکاں دا مال کھاندے دنیا تو جا رہے نے لوکاں دے مالاں تے قبضے کر دے دنیا تو جا رہے نے اب ویکھ لو نا کئی گالیاں کڈ دیا دنیا تو جا رہے
رہے نے رب کہہ رہے نے ولا تموتن الا وانتم مسلمون تانوں موت آئے تے مسلمان بن کے موت آئے ہن غور کرنے والی گل لے وے سوچن والی گل لے وے میں اپنی جگہ تے سوچنا ہے تسی اپنے گربان دے اندر سوچے آجے آج رات 4 پائی تے لیٹ لگے آئے یہ گل سوچے آجے کیا میرا لباس مسلمان ہے آج جیڑا رب نے آکھیا نا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ موت آئے تے مسلمان بن کے موت آئے کیا میری حجامت مسلمان والی ہے میرا چہرہ مورا مسلمان والا ہے میرے چہرے تے آقا علیہ السلام دی سنت ہے وے کہ نہیں ہے میرا جسم مسلمانی والا ہے وے کہ نہیں ہے میرا گھر جیڑا ہے کیا مسلمان والا گھر نظر آ رہا ہے اوے خلبونا ہے میری دکان مسلمان والی ہے میرا کاروبار مسلمان والا بھی ہے وے کہ نہیں ہے تے جے جواب نفی دے اندر آئے مسلمان والے انداز نظر نہیں آ رہا ہے تے سوچیا کرے آج رات میں سون لگا میں ستیاں موت آ گئی ہے تے دس نہ رب نو کی جا کے جواب دے میں گا تو تے مسلمان والے انداز ہی اپنا نہیں رہا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ میری تیری تے حیثیت ہی کوئی نہیں میری تیری تے اوقات ہی کوئی نہیں رب العالمین دے ایک بڑے پیارے نبی نے آ وقت دے حکمران بھی نے تے وقت دے بادشاہ بھی نے تے رب دے نبی بھی نے آخری ویلا آیا نا رب کولو دعا کرن ڈانے تے اے دعا اتنی پیاری ہے اللہ نے قرآن بنا کے امت محمدیہ واسطے ریکارڈ کر دیتی ہے قیامت تک دے آن والے لوگ جڑے نے دعا پڑھیا کرو تے سکھ کے لے جایا جے رب کا دعا تیتنی من الملک رب کا دعا تیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ اگے توفنی مسلمان توفنی مسلمان والحقنی بالصالحین جناب یوسف علیہ السلام دعا کر رہے ہیں اللہ دنیا دی بادشاہ دیتی آتے بین منگیاں دیتی آئے نبی بنایا تے بین منگیاں بنا دیتا ہے اللہ ان میں منگنا چاہنا ماں ایک شے مانگ کے لینا چاہنا ماں آندے نے سامان دا پتہ کوئی نہیں آخری ویلا قریب قریب دعا کر رہے ہیں توفنی مسلمان اللہ موت آئے تے مسلمان بن کے موت آئے اللہ آخری سا نکلے تے مسلمان بنا کے آخری سا نکالی ہے جدو آخری آوے سا اللہ جدو آخری آوے سا اللہ پڑھئے لا الہ الا اللہ
جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے من کان آخر کلام لا الہ الا اللہ، جس بندے دی زبان تے آخری ویلے لا الہ جاری ہو جائے گا، آقا علیہ السلام گارنٹیاں دین ڈانے، پیارے پیغمبر علیہ السلام مور لان ڈانے، داخل الجنہ، ادھر کلمہ پڑھ دیا اس بندے نو موت ہوندی ہے، اللہ ادھر نو جنت وچ داخل فرما دیندے نے۔ اللہ مرنا تے ہے یا وے، موت آئے تے کلمہ پڑھ دے موت آئے، اوے آؤ نا فیصلہ آبادیو، ایک آیت میں تلاوت کر لگا میں پڑھ لگا میں، اس آیت نو اپنی پیشانی تے لکھ کے لے جایا جے، اپنے گلے دی مالا بنا کے لے جایا جے، اپنے سر دا تاج بنا کے لے جایا جے۔ اللہ دی قسم اس آیت نے سارے ڈاری لا دیتے نے، فیصلہ آبادیو اس آیا مبارکہ نے غلط فہمیاں دور کر دیتیاں نے، خوش ہو جایا جے جیڑے وقت نال جمعہ پڑھنے والے نے، جیڑے نمازی نے، اللہ دے تابعدار تے فرمانبردار صحیح معنی دے اندر جیڑے واقعی صحیح مسلمان نے، انہاں کول جدو موت والے فرشتے آندے نے تے خوش خبریاں لے کے آ رہے نے، او تے حدیث مصطفیٰ سی نے، اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے، الذین تتوفاہم الملائکہ، الذین تتوفاہم الملائکہ طیبین یقولون سلام علیکم، ہونتے کہہ دیو سبحان اللہ۔ آن والے فرشتے جڑے نے یہ جناب نیکوکار بندے کو لاؤندے نے روح لین واسطے، موت والے فرشتے آ گئے نے، فرشتے روح نکالن لگ دے نے تے آ کے پہلا آندے نے سلام علیکم، سلام علیکم، آ کے رب والے نو سلامیاں پیش کر دے نظر آندے جے، سپارہ 14 جے تے سورت دا نام سورہ النحل جے، ترجمہ بھی پڑھ کے ویکھیا کرو، آ کے تے سلامیاں پیش کرن ڈانے، کیسا خوش نصیب و جان والا بندہ حاجی شاہ صاحب جنہوں آن والے فرشتے سلامیاں پیش کرن ڈانے، تے اگلی گل آندے نے ادخل الجنہ، جنت دے داخلے دے پیغام دے رہنے، اور قرآن دا دوسرا مقام ہے، رب دے فرشتے پہلا حدیث سن لو، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آن والے فرشتے ریشمی کپڑا لے کے آندے نے، نیکوکار بندے دے سامنے کھلو جاندے نے، تحت نگاہ سونیاں شکلاں والے آ کے کھلو جاندے نے، جدو جان والا بندہ اینا ول ویندا ہے تے مسکرا پیندا ہے، ہس پیندا ہے، تے قرآن کہہ رہا ہے یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ آن
آن والے فرشتے کہہ رہے ہیں اے نفس مطمئنہ نکلا ساڈے ول آنا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ رب تیرے تے راضی تے تو اپنے رب تے راضی ہے فادخلی فی عبادی وادخلی جنتی اے جناب جنت دے داخلے دے پیغام دے نظر آ رہے ہیں آقا علیہ السلام فرماندے نے اس مومن بندے دی روح نو انج آسانی نال نکال دینے پانی دی پری مشک ہووے اینو جناب منہ کھولیا جائے جے میں پانی آسانی نال نکل جائے مومن بندے دے روح انج آسانی نال نکل جاندی ہے ایک جان والا بندہ مسکرا پیندا ہے ہس پیندا ہے کئی شکلاں ویکھیاں ہون گیاں فوت ہوئے نے تے چہرہ مسکراندا نظر آندا ہے رب دا واسطہ دے کے کہنا چاہنا وا عائشہ مسجد دے اندر آنے والو جدو بچہ آندا ہے تے روندا ہے گھر والے ہسدے نظر آندے نے تے جدو اے جاندا ہے تے اے روندا ہے اے جناب گھر والے بھی روندے نے اوے مزہ تے اس گل دے اندر ہے جدو جاندا ویلا آوے تو مسکراندا ہوویں تے گھر والے روندے نظر آونے مسکراندے دنیا تو جان والا بندہ فادخلی فی عبادی وادخلی جنتی فرشتے روح نکال لیندے نے ریشمی لباس دے اندر لپیٹ لیندے نے اے دی روح نو لپیٹ لیا گیا ہے آسمان واللہ کے جا رہے تے انداز پتا کنا پیارا ہے ایک بچہ پیارا پیدا ہوندا ہے چاواں نال کدی ماں چک دیے او دے نال پیار کر دیے کدی باپ چک لیندا ہے کدی چھوٹے ویر بڑے ویر چک لیندے نے کدی چاچے چک دے نے کدی مامے اٹھا لیندے نے پیار نال اٹھا لیندے نے پیارے بندے دی روح نو جدو فرشتے پیارے لباس ویلا لپیٹ کے تے جا رہے نے کدی او فرشتہ چک لیندا ہے تو جاندا لیا مینوں پکڑا دے کدی تیسرا فرشتہ پیار نال چک لیندا ہے کدی چوتھا فرشتہ محبت نال روح نو اپنے حوالے کر لیندا ہے اے لے کے جا رہے نے قصہ مختصر ہے جڑے نیکوکار بندے نے انہاں دیاں روحاں دے اندر داخل کر دیتا جاندا ہے انہاں دے اندر شامل کر دیتا گیا ہے اشد فرحان جڑے پیارے پہلا ٹر گئے نے انہاں نال جا کے ملاقات ہو جاندی ہے اشد فرحان اے آن والے نو بیندے نے تے خوش ہو جاندے نے مسکرا پیندے نے میری اپنی بنائی گل نہیں دے اندر بھی روایت موجود ہے ابن حبان دے اندر بھی روایت موجود ہے مستدرک حاکم دے اندر بھی یہ روایت موجود ہے اے جناب پہلے جان والے ویندے نے تے ملدے نے خوش ہو جاندے نے وَيَسْأَلُونَهُ جان والے کولو سوال کردے نے آندے نے ساڑے پیارے دا کی حال ہے میرے ابو دنیا دے اندر نے انہاں دا کی حال ہے میرے بیٹے تے بیٹیاں دا کی حال ہے اے اپنے پچھلے پیارے آندہ حال چال پوچھ دے نظر آندے نے اوے خلونا اس پیارے نو قبرستان لے کے چلے جاندے نے قبر دے اندر دفن کر دیتا جاندہ ہے منکر نکیر آ جاندے نے من ربو کا ما دینو کا
من نبیو کا او دسنا اے سوالاں دا جواب تے دینا تے جان والا بندہ آندا ہے اوے پیچھے ہٹ جاؤ تواڈے سوالاں دا جواب بعد وچ دیواں گا میری عصر دی نماز قضا ہو رہی ہے پہلا مینوں عصر دی نماز ہی پڑھ لین دیو آقا علیہ السلام فرماندے نے سورج غروب ہوندا اینو نظر آئے گا پاویں رات دے 12 بجے دفن کیوں نہ کیتا گیا ہووے تے فرشتے آن والے آکن گے نمازاں پڑھن والے ویلے لنگ گئے نے ہن تے اجر لین والے ویلے آ گئے نے رب والو پیغام آ جاندا ہے فرشتے آندے نے نم کا نومت العروس نم کا نومت العروس اوے رب دیا پیارے آج سو جا ہن تینوں جگائے گا تے تیرا رب بھی تینوں جگائے گا نم کا نومت العروس جی میں نئی نویلی دلن سو جاندی ہے او دے خامن تو علاوہ کوئی جگاندہ نہیں ہے دلن دی طرح سو جائے ہن تینوں جگائے گا تے تیرا مالک تینوں جگائے گا اوے آؤ نا عائشہ مسجد اندر آنے والو ایک ویلا آؤنا جے ان گلاں دا خیال کریا کرو ان باتاں دا دھیان کریا کرو اے ویکھ لو اج موت آ جائے تے اسی کنی کو تیاری کیتی ہے تے پھر موت دا جیڑا ویلا مقرر ہے او دے تو سیکنڈ نہ ود سکدا ہے نہ کٹ سکدا ہے ایک ویلا آ کے رہنا ہی جدو چابی عمر دی مک جانی جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی اے کڑی دیاں 3 سوئیاں نے ایک سیکنڈاں والی ہے ایک منٹاں والی ہے ایک گھنٹے والی ہے اللہ دی قسم فیصلہ بدیو اے سیکنڈاں والی جیڑی سوئی چلن ڈئی ہے جیڑا سیکنڈ اگے ٹور گیا ہے جا دنیا جہان دیاں طاقتاں لال ہے جیڑا سیکنڈ گزر گیا ہے پیچھے لے آ سکدا اگر زور لائیں گا تے سوئیاں ٹوٹ جان گیاں ٹک ٹک جیڑی سیکنڈاں والی سوئی کر دی ہے منو تینوں پیغام دے رہی ہے تیری موت دی گھنٹی وجن ڈئی یا تیاری کر لے جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کمی سارے وچ رہ جانے تیرے کوٹ امیدان دے ڈہ جانے نبضہ رین حکیمان دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے جدو ٹھک جانی سنجے محلت ماڑیاں چھڑنے نی سنجے محلت ماڑیاں چھڑنے نی چنڈے وچ او جاڑاں جا گڑنے نی دودھ مکھنی پلیوں پلوانا تک ملکانوں جب سک جانی پیارے بھائی تارک ریحان صاحب غور کرے آج جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے
اج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراچ ونگی سک جانی جیڑی مل مل مخمل وال تھک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے جس تیری بیوی نو زیورات دے ڈیزائن ہی پسند نہیں آیا کر دے کپڑیاں دے لباساں دے ڈیزائن پسند نہیں آیا کر دے ہفتے بعد سوٹ بدلے آ جاندا ہے اور جناب مہینے بعد اے دے زیور دے ڈیزائن بدلے جا رہے نے اج جدوں تک تیرے سر دا سائیں موجود ہے اینو زیورات دے ڈیزائن پسند نہیں آ رہا ہے آج سر دا سائیں دنیا تو چلا گیا ہے تے جیڑے بے جیڑی عورت جنوں جناب نخر ایمان نہیں سانے فرمیشاں در فرمیشاں اگے انداز ایسی ہے یہ دے پرانے کپڑے اترے لوکی پہنتے نظر آؤندے سانے آج سر دا سائیں دنیا تو چلا گیا ہے اے لوکاں دے لتھے اس بی بی نو پہنا دیتے گئے نے آج لوکاں دے پہنن تے مجبور کر دیتی گئی ہے جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے اور جیڑی مل مل مخمل وال تھک دی سونے چاندی نو لا کے پر سٹ دی تے حالات کی بن گئے نے اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں ہنجوں سک جانی سم سامن موت وسار بئی ویکھی لوڑا نہ تتیا مار بئی بس آ گئی بس آ گئی لوگ گلاں کر دینے اجے تے ہون میرے نال گلاں پیا کردا سی اجے تے ہون میں دکان تے کھلوتے ویکھے آئے ہون جنازے دے اعلان وی سنن لگ پے آئے بس آ گئی بس آ گئی ویچی جندڑی مک جانی ولا تموتن الا وانتم مسلمون مرنا تے ہے یہ لیکن اللہ کہہ رہے نے موت آئے تے مسلمان بن کے موت آنی چاہی دیئے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین تمام دوست و احباب بھائی اللہ دے کر دے نال بھرپور تعاون فرمایا کرو جتنا رب دے کر نال
پیار کرو گے، محبتاں کرو گے، انشاءاللہ الرحمن رب العالمین اتنیاں محبتاں فرمان گے، اپنیاں رحمتاں دا نزول فرمان گے، کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت دے نال برکت دا نزول فرمان گے۔ ہمت تو بڑھ کے تعاون کریا کرو، تواڈے دوست و احباب دے تعاون دے نال ہی یہ مساجد مدارس دے سلسلے چل دے نے۔ اللہ تواڈیاں محبتاں محنتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اگلا جمعہ انشاءاللہ الرحمن اسے جامعہ مسجد عائشہ اہل حدیث دے اندر وکیل صحابہ، قاری القرآن، خطیب پاکستان، شیخ القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ وہ اس مسجد دے اندر جمعہ پڑھان گے۔ سارے ساتھی وقت دے نال پہنچن دی کوشش فرمایا کرو۔ اللہ قدم قدم تے توانو اپنی رحمت نال نیکیاں عطا فرما دے بے۔ پیارے بھائی حاجی جوید اقبال صاحب انہاں دا میسج آیا جمعے تو پہلے کہ لکوے دی شکایت ہے، دعا فرماؤ اللہ اپنی رحمت نال بھائی جوید اقبال پنجابی صاحب نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے، اللہ مکمل شفا عطا فرمائے۔ اور پیارے بھائی حاجی شاہ صاحب انہاں دے برادر اللہ او فرما رہے سن کافی بیمار نے، انہاں واسطے بھی دعا فرماؤ اللہ اپنی رحمت نال صحت کاملہ نصیب فرمائے۔ اور پیارے بھائی طارق ریحان صاحب جمعے تو پہلے انہاں دا بھی ٹیلی فون آیا، کوہاڑ دا مسئلہ ہے، دعا فرماؤ اللہ صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ ٹیسٹ ہونے نے کہنے لگے دعا کرو اللہ اپنی رحمت فرمائے، آسانیاں دا نزول فرمائے۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ایک کثرت نال دن رات پڑھو، انشاءاللہ میرا ایمان ٹیسٹ 100% اللہ ٹھیک فرما دیں گے۔ اے وظیفہ نوٹ کرنے والا جے، ٹائم اگے بہتا ہو گیا وظیفہ۔ ایک بندے نو نا ملک صاحب کینسر ہو گیا دماغ دا، تے ڈاکٹرہ نے آکھیا کہ 4 دن دی سام کر لو، 4 دنہ دا مہمان ہے۔ پریشان آیا مسجد دے اندر، حضرت صاحب نے ویکھیا خیر رنگ اڈے ہے، آندا میں تے 4 دنہ دا مہمان ہاں، کینسر دا مریض ہاں۔ حضرت صاحب کہنے لگے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اے پڑھدا رہ دن رات، اللہ دی قسم میں 3 مہینے انہاں فرمایا میں دن راتی اینا کو پڑھے ہے، اینا پڑھے ہے کہ انتہائی کوئی نہیں۔ 3 مہینے بعد ٹیسٹ کروایا، اللہ نے صحتاں عطا فرما دیتیاں نے۔ لیکن کریے تے صحیح کچھ، پڑھیے تے صحیح۔ رات مینوں کمر دے مورے دی بہت شدید تکلیف ہو گئی ہے، اس واسطے میں بیٹھ کے جمعہ پڑھایا ہے، صحیح طریقے نال میرے کو کھڑا بھی نہیں ہویا جاندہ، تو انجیکشن بھی صبح لوایا، لیکن کوشش پوری کی تھی کہ میں کھڑا ہو جاواں، لیکن جو رب نو منظور ہوئے وہی ہوندا ہے۔ دعا فرمو اللہ مکمل شفا عطا فرما دے۔ الحمدللہ